آکھدے نیں کہ کوئی وی معاشرہ ظلم دے نظام نال تے چل سکدا اے، پر بے انصافی نال کدی وی نئیں چل سکدا۔ کسے وی معاشرے دے وچ جدوں ناانصافی ودھ جاندی اے تے اوتھے بغاوت جنم لیندی اے۔ جدوں وی کسے متاثرہ شخص نوں انصاف نئیں ملدا تے اوہ ناامید ہو کے اداریاں ولوں تے اپنے معاشرے ولوں منہ موڑ کے تے باغی ہو جاندا اے۔ جدوں اوہ باغی ہو جاندا اے تے فیر اوہ مدعی ہون دی بجائے اوہ آپ مجرم بن جاندا اے۔ ساڈے دیش دے وچ اور ساڈے معاشرے دے وچ ایہہ سلسلہ بڑی دیر توں چلدا آ رہیا وے کہ لوک آپ ہتھیار چک لیندے نیں تے فوری طور تے آپ ای عدالت لا کے تے انصاف کر لیندے نیں۔ اجے پچھلے دناں وچ گوجرانوالہ دے وچ اک واقعہ ہوندا اے کہ بھری عدالت دے وچ جدوں ملزم کٹہرے وچ کھلوتے ہوئے نیں تے اک نوجوان آؤندا اے تے آ کے انھے واہ فائرنگ کر کے دو نوجواناں نوں فوری طور دے اتے اوہ قتل کر دیندا اے تے اک جیہڑا بندہ وے اوہ زخمی ہو جاندا وے۔ اچھا، انج دے لوکاں نوں جدوں پچھیا جاندا اے کہ تسی انج کیوں کردے او، مثال دے طور تے ایسے بندے نوں پچھیا گیا اے کہ تیرا کیس عدالت دے وچ چل رہیا وے تے ملزماں نوں اگر اوہناں جرم کیتا اے تے اس نوں سزا وی مل جانی اے تے توں انج کیوں کیتا اے؟ تے انج دے لوک ہمیشہ اکو ای گل کردے نیں کہ مینوں انصاف دی امید نئیں سی، اس لئی میں ایہہ قدم چک رہیا۔ لیکن انج دا قدم چکن نال کدی انصاف نئیں ملے، کدی معاشرہ ٹھیک نئیں ہویا، سگوں ظلم اور جرم دی دنیا جیہڑی اے اوہ ہور ودھدی جاندی اے۔ ہن اسی کجھ تازہ واقعات تے گل کرنے آں۔ ضلع حافظ آباد دی تحصیل پنڈی بھٹیاں دے اک پنڈ دے وچ اک بندے نے اپنی عدالت لائی۔ اوہ بندہ جیہنے موریاں والی چٹی ٹوپی وی سر تے پائی اے، تن نوجواناں نوں تشدد دا نشانہ بنا رہیا اے۔ کدی اوہناں نوں چھتراں نال کٹدا اے اور چھتر اوہناں دے منہ دے اتے مار رہیا اے تے کدی لمیاں پا کے تے اوہناں نوں ڈانگاں پھیر رہیا وے۔ اوہدے سنگی جیہڑے نیں، کجھ تے ویڈیو بنا رہے نیں اور کجھ اوہدی مدد کر رہے نیں تشدد کرن دے وچ، اوہنوں سوٹے پھڑاندے نیں، اوہنوں چھتر پھڑاندے نیں تے اوہ بندہ وقت دا فرعون بن کے اوہناں تن نوجواناں نوں کٹی جا رہیا وے۔ بظاہر تے اوہ بھائی صاحب بڑے نمازی پرہیزگار نظر آ رہے نیں کہ اوہناں ٹوپی سر دے اتے پائی اے، لیکن کوئی چھوٹی جیہی غلطی جیہڑی ہے وے اوہناں تن نوجواناں دی، اوہدے بدلے وچ اوہناں تے تشدد کیتا جا رہیا وے۔ غلطی کدے توں نئیں ہوندی؟ انسان خطا دا پتلا اے، ہر انسان توں غلطی ہوندی اے، لیکن غلطی دا مطلب ایہہ ہرگز نئیں کہ اک بندہ اگر کوئی غلطی کردا اے تے تسی اپنی عدالت لا کے اوہدے تے تشدد شروع کر دیو۔ اس واسطے، اس لئی ساڈے کول ادارے موجود نیں کہ اگر کوئی بندہ جرم کردا اے، ساڈے کول ادارے موجود نیں، تسی تھانے جاؤ، اوہدے تے FIR کراؤ، ٹھیک اے، اس توں بعد اوہ عدالت جائے گا، اگر اوہنے جرم کیتا اے اور جرم ثابت ہوندا اے تے اوہنوں سزا مل جاندی اے۔ ایہہ جیہڑا واقعہ ہویا اے تازہ ترین پنڈی بھٹیاں وچ، شاید ایہہ لک لک جاندا، لیکن اوہناں نوں ایہہ پیغام دین واسطے کہ اسی کڈے کو طاقتور آں اور لوکاں نوں دسن واسطے کہ اسی کڈے وقت دے فرعون آں، اوہناں اوہدی ویڈیو بنائی، ویڈیو بنا کے تے اوہ سوشل میڈیا دے اتے وائرل کر دتی۔ جدوں اوہ ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل ہوندی اے تے فیر تھانے وی اطلاع پہنچ جاندی اے۔ ہوندا کی اے، ایہہ جیہڑے تن نوجوان نیں، ایہہ اک پولٹری فارم دے ملازم دسے جا رہے نیں۔ اوہناں کولوں کوئی چھوٹی موٹی غلطی ہوئی اے اور جیہدے بدلے وچ بجائے، اچھا، ایہہ وی ہو سکدا سی، اگر تہاڈا ملازم کوئی غلطی کردا اے، تسی اوہنوں اک واری سمجھاؤ، اگر اوہ باز نئیں آؤندا تے اوہنوں فارغ کر دیو۔ اک بڑا آسان جیہا حل اے کہ مینوں تیرے تے اعتبار نئیں رہیا، توں بار بار ایہہ غلطی کر رہیا ایں یا ایہہ جرم کر رہیا ویں، لہٰذا توں میرے ولوں فارغ ایں۔ اوہ بھائی صاحب نے ایہہ کم نئیں کیتا، بلکہ اپنی عدالت لا کے تے اوہناں تے بہیمانہ تشدد کیتا اے۔ ویڈیو وائرل ہوندی اے، جدوں ویڈیو وائرل ہوندی اے، گل تھانے تک پہنچ جاندی اے۔ تھانہ لگدا اے اوہنوں کسیسے۔ کسیسے تھانے دے انچارج اعظم شیخ جیہڑے نیں، اوہ فوری طور تے جناب FIR درج کردے نیں۔ FIR درج کر کے تے اوہناں ملزماں نوں گرفتار کر لیندے نیں۔ اچھا، ہن اوہ ملزم گرفتار ہو چکے نیں، ہن عدالت جانے یا اوہ ملزم۔ ایہہ اک واقعہ نئیں اے، آئے روز اس طرح دے واقعات ہو رہے نیں۔ اک ہور واقعہ، بڑا نویں اک ویڈیو سوشل میڈیا تے بڑی وائرل ہوئی اے، اوہدے بارے تہانوں دسنے آں کہ اک موٹر سائیکل مکینک اپنے شاگرد دے اتے تشدد کر رہیا اے۔ شاگرد دی عمر کنی ہونی اے؟ 6 یا 7 سال۔ 6 یا 7 سال دا بچہ معصوم، جیہنوں اجے کسے چیز دا نئیں پتا، جیہدی اجے کھیڈن دی عمر اے، جیہدی سکول جان دی عمر اے، پہلی جماعت وچ پڑھن دی عمر اے، ماپے غربت ہتھوں تنگ آ کے، بھکھ ہتھوں تنگ آ کے بالاں نوں سکولے بھیجن دی بجائے مکینکاں کول بھیج دیندے نیں، کاریگراں کول بھیج دیندے نیں۔ لیکن اوہناں نوں ایہہ نہیں پتہ ہوندا کہ اوتھے کڈے کڈے وڈے ہلاکو خاں تے چنگیز خاں تے فرعون بیٹھے ہوندے نیں، جیہڑے اوہناں بالاں اتے نہ صرف نکی نکی غلطی توں تشدد کردے نیں، بلکہ بعضے ویلے اوہناں نوں جنسی استحصال دا نشانہ وی بناندے نیں۔ اور ایہہ واقعات دھڑا دھڑ ہو رہے نیں ساڈے معاشرے دے وچ۔ ایہہ کوئی اک واقعہ نہیں، تازہ واقعہ جیہدی ایہہ ویڈیو تسی ویکھ رہے ہو کہ اک مکینک جیہڑا ہے وی اوہ اپنے چھوٹے جیہے شاگرد نوں بھرے بازار دے وچ، اور مزے دی گل ایہہ کوئی جنگل نہیں ہے، موٹر سائیکل مکینک دی دکان ہیگی اے، بازار دے وچ اے، لوک کول بیٹھے نیں اور اوہ بندہ اوہنوں کٹی جا رہیا اور اوہ بچے دیاں چیکاں لوک سنی جا رہے نیں اور کوئی بندہ اوہنوں بچان نہیں آ رہیا۔ حالانکہ مشرقی معاشرے دی روایات جیہڑیاں نیں اینیاں خوبصورت نیں کہ اگر کوئی بندہ کسے نوں کٹن لگدا ہے تے 10 بندے اوہنوں چھڑان آ جاندے نیں کہ بھائی رک، کی ہویا وے، کیوں توں مار رہیا وے؟ لیکن حیرت والی گل اے کہ اس بچے نوں کٹی جا رہیا وے اور اک بندہ کول بہہ کے صرف اینی گل کہی جا رہیا، اچھا یار ہن بس کر، او یار ہن چھڈ دے، لیکن اوہنوں چھڑا نہیں رہیا۔ ایہہ واقعات دھڑا دھڑ ہو رہے نیں۔ ایہہ صرف اک بچہ نہیں ہے جیہدی سٹوری ہے۔ تسی آئے روز، سوشل میڈیا دا دور ہے، مدرسیاں دیاں ویڈیوز آندیاں نیں کہ مدرسے دا اک استاد جیہڑا قرآن پاک دی تعلیم دیندا ہے، یقیناً جیہڑا تعلیم دیندا ہے اوہنے قرآن پاک پڑھیا وی ہے، مدرسے نال اٹیچ ہے، ایہدا مطلب ہے اوہ نمازاں وی پڑھدا ہوئے گا۔ یار پتہ نہیں ایہہ لوک ایڈے ظالم کیوں بن جاندے نیں کہ مدرسیاں دے وچ بچیاں نوں الٹیاں ٹنگ کے تشدد دا نشانہ بنایا جاندا ہے۔ معذرت نال، ساڈے اس معاشرے دے وچ ہو ایہہ رہیا وے، جیہڑے تے امیراں دے بچے نیں، اوہ اس تشدد دا شکار نہیں ہوندے۔ کیوں کہ امیر لوک تے اپنے گھر دے وچ کسے حافظ نوں، کسے قاری نوں بطور استاد رکھ لیندے نیں تے گھر دے وچ اوہ آ کے بچیاں نوں پڑھا کے چلا جاندا ہے۔ مدرسیاں دے وچ عموماً غربت دے مارے ہوئے تے یتیم بچے جیہڑے نیں اوہ داخل ہوندے نیں۔ غریب ماپے سوچدے نیں کہ اسی بچے نوں مدرسے داخل کرا دینے آں، نالے تے دینی تعلیم حاصل کر لئے گا تے نالے ایہدا جیہڑا ساڈے اتے بوجھ پیا وے ایہنوں پالن دا، اوہ وی ختم ہو جائے گا، اوتھے پل وی جائے گا، وڈا ہو جائے گا۔ لیکن اوہناں غریب ماپیاں نوں ایہہ بالکل نہیں پتہ ہوندا کہ تسی جیہڑے مدرسے چ اوہنوں داخل کرایا، اوتھے دے قاری صاحب اس بچے نال سلوک کی کر رہے نیں۔ کئی بچے مدرسیاں چوں دوڑ جاندے نیں صرف اس وجہ توں، کئی بچے ذہنی مریض بن جاندے نیں تے جیہڑے پڑھ پڑھ جاندے نیں، کل نوں وڈے ہو کے اوہ وی استاد بندے نیں تے فیر کہندے نیں کہ بھا جی، اساں تے جیویں سکھیا ہے اونج ہی سکھانا ہے۔ اوہ وی فیر اوہو ہی ورتارا کردے نیں اگلے بچیاں نال، جیہڑا اوہناں نال ہو چکیا ہوندا ہے سلوک، اوہو ہی سلوک اگلے بچیاں نال ہوندا وے۔ انج دے واقعات کیوں ہو رہے نیں؟ اوہدی وجہ ایہہ وے کہ معاشرے دے وچ برداشت ختم ہوندی جا رہی ہے۔ پہلے وقتاں دے وچ لوکاں وچ بہت زیادہ برداشت سی۔ لوک چھوٹے چھوٹے جرم تاں کی، وڈیاں وڈیاں غلطیاں جیہڑیاں ہے نیں، اوہ وی معاف کر دیندے سن رب دے ناں اتے۔ دنیا اتے سب توں وڈا جرم جیہڑا ہے وے، اوہ اک قتل کرنا۔ اسلام دے وچ تے ایہہ وے نا کہ جنہے کسے اک انسان نوں ماریا، قتل کیتا، اوہنے پوری انسانیت نوں قتل کر دتا۔ تے انج دے جیہڑے قتل نیں، اوہناں دی وی لوک معافی دے دیندے سن، لیکن ہن اس طرح نہیں ہو رہیا۔